سرکاری امام الانبیاء رحمت للعالمین نبی نو ماننے والو میرے مدری کریم آقا دا کلمہ پڑھنے والو جدو سرکار دی نظر پئیے حضرت امام حسن دی نظر پئیے پوچھیا بھئی تو کون ہے عرض کرنا چاہ رہا میں کہن لگا حضور میں غلام میں زر خرید غلام میں اس باغ دے مالک دا نوکر ہدا زر خرید غلام غلامی میری قسمت چ لکھی گئی ہے میں زر خرید غلام حضرت امام حسن دی نظر پہ گئی ہے فرمایا ہاں میرے بچے اپنے باغ دے مالک نو بلا کے لئی جدو باغ دے مالک نو بلایا وی کہندے نے باغ دے مالک نو بلا کے لے کے آؤ جدو باغ دا مالک آیا کہن لگے باغ بیچنا ہی غلام بیچنا ہی کہندے ہاں ہاں غلام بیچنا وی کہندے نے باغ بیچنا ہی کہندے نے جدو غلام نہیں رہا باغ کیا کرنا ہے غلام بھی بیچنا ہی باغ بھی بیچنا وی حضرت امام حسن نے باغ بھی خریدے آؤ غلام بھی خریدے آئے ہر باغ خرید کے غلام خرید کے باہر غلام دے کول آ گئے کہن لگے اللہ والے آج تو بعد تینوں آزاد کیتا تے باغ بھی تیرے نام لاٹ کیتا تے مرم آن گے تے اسی کہنا جی پاکان دی آل تے صلوات محمد والے محمد بازی آل بیت مان لیا بھئی آل بیت کو ماننا ہے تو ان جیسا عمل اپنے گھروں میں لے کر ان جیسی سوچ ان جیسا کردار ان جیسی دنیا میں محبت دیکھ لیں یہ جذبہ اثار کتنا ہے آل بیت میں پھر نوکر دی آنکھاں چوں آنسو آگے ہیں لگائے آل رسول ہے میرے نبی دے پیارے نواسے میری ذات غلام ہے میں کاچ بھی مارائیں میری کاچ غلامی لکھی ہے میں ذات دا غلام حضرت امام حسن دیکھ دے پہنے کہندے نے باغ بھی تیرے نالات کیتا تے تینوں ہی آزاد کیتا کہندے نے اے امام حسن میری اوقات کیا ہے میں زر خرید غلام اتنے باغ دا مالک بنان دے جے کہندے نے اللہ والے تو ذات دا نوکروں کے کتے تے رحم کھا رہے ہیں میں جنت دا سردار ہو کے ایک انسان تے کیوں نہ رحم کھاؤں انسانیت تے رحم کھانا چاہیے کتنا عظیم عمل ملیا ہے کہ حضرت امام حسن قبر رضی اللہ تعالی آل رسول نے اور اپنی کمائی چوں اپنی پراپرٹی چوں ایمان نہ دسو تھانے جا کے تسی دیکھ لو کتنے پرچے 4 انچ دی نیہ تو 9 انچ دی دیوار تو کدے مسلمانہ وہاں دا دیوار میری وہاں دا دیوار میری لڑ پہندے جھگڑ پہندے اس دی وجہ کیا کہ اسی حقیقی اللہ رسول نو کاپی نہیں کی اسی حقیقی اسلام نو منی صرف جذبات دی دنیا سڑک بلاک کر لو نعرے مار لو بس اینا کو اسلام تے جنہیں تسی آئے ہو نا انہیں چیزاں نو لے کے جاؤ عرض کرنا چاہ رہے ہیں واہ حسین واہ امام حسن تیری عظمت تو قربان جاؤں عزیزان من جدو امام عالی مقام حسنین دے نانا جانو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والے ودوہا دے جرے والے واللیل دیاں ظلقان والے مازاد دے کاجل والے نبی دا کلمہ پڑھنے والو اپنے اندر محبت پیدا کر ملے دے اندر کوئی غریب ہے خودی مدد کریا کر کوئی ملازم ہے تیرے کل کام کردہ ہے خودی مدد کریا کر جے رستے دے اندر جا رہے ہیں غریب دی مدد کریا کر کرو مہربانی تو محل زمین پر خدا مہربان گارش بری پر آپ ایک نظر دھیان اللہ پاک دیاں مرضیاں نے حج میرے ویرا تیرے چے ہیرا پھیریاں نہیں جاندیاں روزہ تینو تقوی طہارت دینا آئی یا ایوہ الذین آمنتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون ہے ایمان والے اللہ تو ڈرو جویں ڈرندہ حق حاصل ہے
بے نیاز نے فرمایا اللہ کن تتقون تاکہ تسی تقوی والے پرہیزگار بن جاؤ. آج روزہ کتنی چیزاں سکھا رہا ہے, اسی ایک ایک چیز تے عمل نہیں کر دے, صرف گلی باتی روایتی طور تے مسلمان رہ گئے. میرے بچوں, میرے دوستوں, میرے بزرگوں, عزیزان من, مسلمان بھائیوں, آپ ایکنا پیغمبر دا گھر کتنی برکت والا ہے, نبی دا گھر کتنی عظمت والا ہے, پیغمبر دا گھر کتنی برکت والا ہے. مگر اس برکت والے گھر دے اندر ہم اپنے اندر اے بات لے کے جانی ہے کہ نبی دا گھر بھی بڑی برکت والا ہوندا ہے, کیونکہ نبیاں دا جسم ہی مجسمہ برکات ہوندا ہے. اللہ دے نبی دا جسم ہی برکت والا ہوندا ہے, پر جتے ہیرا پھیری آ جائے اس برکت والے گھر چ رہ کے بھی برکت نہیں ملتی. ہن ویکھ لیا جے حضرت یعقوب نبی چند منٹاں چ میں بات اپنی ختم کرنی ہے. اجازت چاہواں گا مسلمانوں, جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والو, میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھنے والو, ودوہا دے چرے والے نو ماننے والو, مازاق دے کاجل والے نبی نو ماننے والو, ویکھنا نبی دا کارے حضرت یعقوب نبی نے سامنے کھڑے نے. میرے ویرا ذرا دھیان نال گل سمجھانا چاہ رہے ہیں. حضرت یعقوب نبی اللہ دا وقت دا پیغمبر ہے, نبی ہے, بڑی شان والا ہے, بڑا جان والا نبی, بڑی آن تے پہچان والا نبی ہے. آندے نے ابا جی قید پہ گیا ہے مصر دے اندر, ایک بادشاہ بڑھانے کے ہونا بھی لوکاں نو گندم دے رہے ہیں. آندے نے جاؤ پترو جلدی جاؤ نا. ہن باپ نو ستان والے, جھوٹ بولن والے, دل چ خودی رکھن والے, بھرا دے نال نا جی دنیا چ اپنے دل چ کدورت رکھن والے, نبی دے گھر چ رہ کے برکت حاصل نہیں کر سکے. جدا دل صاف سی پردیس سے جا کے مصر دا بادشاہ بن گئے. جدو دل دی اندر محبت ہوئے, دل چ کسی دی نفرت نہ ہوئے, اللہ رنگ لا دیں. مگر اسی رمضان چ بھی قدورت ختم نہیں کر, رمضان چ بھی سلو نہیں کر, رمضان چ بھی دل صاف نہیں کر. عرض کرنا چاہ رہا مسلمانوں, امام الانبیاء ماننے والوں, میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھنے والوں, میرے مسلمان بھائیوں, عرض کرنا چاہ رہا میں ذرا بات سمجھانا چاہ رہا میں. مدوہا دے چرے والے, واللیل دیاں زلفاں والے, مازاق دے کاجل والے نبی نو ماننے والوں. میں نا رمضان چ کئیاں علماء کرام نو ویکھیا او پولیس والوں بڑا برا کہہ رہا. نہیں میرے چنو, میرے پیٹی پائیو, نہیں, یہ عمل درآمد کرنے والا ادارہ ہے. حکومت جو قانون بنا دے صرف پولیس دا کام ہے جا کے کہنا بھائی آ حکومت نے قانون بنایا اے تے عمل کر. ہنہ دے بارے سانو دل چ نہ گال کڈنی چاہیے, نہ دل چ برا کہنا چاہیے. او دی وجہ کہ اے تے بیچارے آپ قانون بناؤن تے پھر اسی انہاں نوں گل کریے. لہذا میں اپنے موضوع نال گل لائی تے اٹیچ کرتی کہ جس انسان دے دل اندر اللہ رسول دا ڈر ہوئے, اللہ رسول دی محبت ہوئے, او دے دل چ کدورت رہ سکدی نہیں, او دا دل صاف. اس واسطے اپنے دل چ کسی نو, کئی بندے میں ویکھیا گال کڈ دیندے, دل چ کڈ دیندے, کیوں بھی میں جھوٹ تے نہیں بول رہا, کئی بندے دل چ کر دیں, منہ تے نہ کڈن گے دل چ کر دیں, کانڈ پیچھے کر دیں. نہیں, مسلمان ظاہر باطن ایک ہوئے تے پھر مسلمان, پھر دے دل دی طہارت, پھر تقوی. جدو مسلمان اندروں باہروں ایک نہیں تے پھر گل کیویں ہو سی. کہندے نے جناب اعلی دروازہ کھڑ کے احرام مصر, کہندے نے جناب تانوں 10 بندے ملنا چاہندے نے. انہاں 10 بھراواں دے نام سامنے آئے نے. اللہ جاندا عید آ رہی ہے, تیرا کردار بھی بھراواں نال انج دا ہونا چاہیے. میں 5 منٹاں چ بات ختم کر دینی ہے. عزیزان من, جدوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں, میرے مدری کریم آقا دا ماکھن دی حضور نال محبت دا اظہار کرنے والوں, مسلمانوں عرض کرنا چاہ رہا میں, ودوہا دے چرے والے, واللیل دیاں زلفاں والے, مازاق دے کاجل والے, عالم نشہ دے سینے والے نو ماننے والوں. 10 بھرا سامنے کھڑے نے. آن کے جناب اعلیٰ مصر دے دروازے تے ادھر بھرا نو پتہ لگا نا 10 دے نام لکھے سامنے آئے نے. ہتھی جنہاں نو دفن چکریے مکی آس انہاں دی, بچھڑ گیاں دی پل پل یاد ستاوے. اس مجمع چ کئیاں نے اپنی ماواں دیاں قبراں تے ہتھی مٹی پائیے, کئیاں اپنے بابیاں دیاں قبراں تے ہتھی مٹی پائیے.
ہی پچھلے سال ماں نال بیٹھ کے سیری کھان والے اج ماں قبراں چ جا ستی ہے ہی پچھلے سال اپنے بابے نال افطاری دا سامان لین جان والے اج بابا قبرستان چ جا ستا ہے ہتھی جنہاں نوں دفن چ کریے مکی آس ندی بچھڑ گیا دی پل پل یاد ستاوے پر ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں سیال کوٹ گئے شاماں موڑوں دینے عرض کرنا چاہ رہے ہیں لاہور گئے شاماں موڑوں دینے عرض کرنا چاہ رہے ہیں ویرا سن لو عیدہ تے شبرہتائیاں لوگ گران آئے سیری تے افطاری آئی لوگ گران آئے ہونی آندے پھر محمد ہتھی جنانوں دبنائے پر میں ہاتھ جوڑاں گا دعا کریے مالک کرونا وائرس دی موت کسے نوں نہ آوے اپنے بھی ہاتھ لان لی تیار نہیں بگانے بھی ہاتھ لان لی تیار نہیں جنازہ پڑھن واسطے بھی کوئی تیار نہیں ہے میرے مالک جتنے بیٹھے ہیں اس وائرس اس بیماری تو محفوظ فرمائیں سامنے کڑے نے دساں دے نام بے کے کہندے نے اللہ نہ پلاوے اے تے میرے بابل جایاں دے نام لگ دے نے سامنے ویکھ دے پینے جدوں اگے بڑے نے اللہ جاندا وے اے تے میرے بابل جاہی لگ دے نے کب نکلے نے کپڑے میلے نے سامنے جناب یوسف نبی ہے تیرے میرے ورگا ہوندا تے کہندا اج چس آ گئی ہے رول دے پینے اج چس آ گئی ہے رول دے پینے پر ویرو سنو ذرا دھیان نال اللہ والے دے دلاں چ بدلے نہیں ہوندے اللہ والے دے دلاں چ انتقام نہیں ہوندے ویکھنا میرے ویرا انہاں دے دل بڑے نرم ہوندے نے اے گل بڑی وڈی ہے جے سمجھ جاویں کہندے نے تسی کتھوں آئے جے کہندے جی اسی عبرانی ہے تے کنعان چوں آئے ہاں نبی یوسف سمجھ گئے تے میرے بھرا ہی لگ دے کہندے نے نام دسو نام ہی سنے کہندے نے اچھا تسی کدی اولاد جے اجے بھراواں نے کیا کلیجہ پھٹ گیا پتھا پانی ہو گیا کہندے نے جی اسی یعقوب پیغمبر دی آل اولاداں مرادیاں کھاں ڈول پیاں اے تے میرے بابل چاہی نکل آئے نے کہندے نے درباریوں قریب آؤں تیرے میرے ورگا ہوندا کہندا تونا لا کے پھینک دے ہوں پر ویکھنا کڈی نسبت ہے کڈی شان ہے کہندے نے انہاں نوں سونے کپڑے پاؤ انہاں کپڑیاں چ میتھوں ویکھے نہیں جاندے کہندے نے روٹی میرے نال لاؤ میں انہاں نوں کھاندا ویکھ کے سونا خوش ہونا چاہنا چلیا جادو نہ کریا کر بھراواں دے کاروبار تے نہ گل کریا کر اللہ حاضری قبول فرمائے کہندے نے کدھر آئے کہندے سانو کنک دے دو آخری بات ہے کہندے سانو کنک دے دو کہندے نے کنک لین لگیاں ایک